اگر اجازت ہے میں علی دا تعارف کروا دوں، جڑا علی اعلی بیٹھا تو میں چاہ کے ذرا سبحان اللہ کی نہیں علی دے نام تے میں پہلے عرض کیتی بندہ نہیں بولیندا خون بولیندا ہے، جے دے سینے میں دھڑکتا دل علی علی کریندا ذرا تو میں چاہ کے سبحان اللہ کی کون علی کون علی مولا علی پر ایک مرید آیا آتے رس کردا میں سائیں میں سفر تے جاندا پیا تری عرض فرمایا کی عرض ہے عرض کردا پہلی عرض ہے کہ میں اجازت دی میں مدینے میں جاندا پیا سفر تے جاندا میں اجازت دی فرمایا اجازت دی دو یار جی دعا کی دو خیر نال واپس آواں فرمایا دعا علی دی خیر نال نہیں تری گل عرض کردا سائیں میں وظیفہ دیو کوئی راہ مصیبت آ جاوے پریشانی آوے تے میں وظیفہ پڑھا ہن میرے ال توجہ رکھسی ہاتھ اسے دا بلاندو سی زبان وہ بولے سی جڑی کھاندی علی دا لنگرے میرے بابے اپنے ہاتھ وچوں انگوٹھی اتاری فرمایا اے لیلا عرض کیتی سائیں میں وظیفہ منگیا تسی مندری دیندے پئے ہو میں وظیفہ منگیا تسی مندری دیندے فرمایا علی دی مندری اللہ انہاں ہتھاں سلامت رکھے اللہ انہاں ہتھاں سلامت رکھے عرض کیتی سائیں مندری اے کو وظیفہ دیو آخری بندے تک میں آکھنا نہیں ہے میرے مولا انگوٹھی اتار کے فرمایا علی دی مندری ہے جا راہ وچ جتھے کوئی مشکل آ جاوے مندری اگیرے کرنا تیرا کام ہے مشکل جانے مشکل کشا جانے مشکل جانے مشکل مشکل جانے مشکل اس عرض کیتی ٹھیک ہے سائیں شیخ عبد الرحمان لکھتے ہیں جناب اس مندری جیب پائی ٹر پیا سفر شروع کر چھڈیو این جنگل اس گیا نا جس ٹائم شیر حملہ کر دیتا شیر حملہ کیتا ادو شیر ہا ادو شیر خدا دا نوکورا اللہ سلامت رکھے ادو ہا شیر ادو علی دا مرید ہا ڈریا نہیں کیوں نسبت اللہ بولے سی جڑا کامل پیر دا مرید ہے شیر حملہ کیتا ڈریا نہیں میں کہ کیوں ڈریا نکو ساوا نہیں سائیاں اللہ اور جدر سائیاں دا ہاتھ ہوئے نا کانڈ تے کانڈ لگتی نہیں ہے سائیاں دا ہاتھ ہوئے نا کانڈ تے سائیں کانڈ لگن نہیں دیندے میں کہ ڈردا ہوئے اور جڑا نگو ساما ہوئے اور جیتے موٹے دے نبی دی آل دا ہاتھ ہوئے جیتے موٹے دے پیر سیال دا ہاتھ ہوئے نہ اس جہان کانڈ لگ دیئے نہ اگلے جہان کانڈ لگ دینے شالہ سائیں سیرتے ہوئے اللہ جوانو سلامت رکھو نعرہ مائلہ میں نہ نعرہ تکبیر نہیں جڑے گوڑے دات رکھی بیٹھیں جے دار دیتے اس عقیدے نہ لاچاو کہ رب دی کبریائی تے یقین ہے کہ رب سے عطا کرسی ہے نعرہ تکبیر رب سبان دیتی ہے نعمتا دیتی ہیں آج حق ادا کرو دی کبریائی تے دی پاکی دی گواہی دے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری لجپال پیر سیال اس مندری اگیرے کی تھی نا میں جملہ دیتا کہ سائیاں اللہ ڈردا سائیاں تو بغیر ہوئے تے بندے نو مشکل آپ مدیتے تو سائیاں دا ہاتھ ہوئے نا مور مشکل نیڑے لگ دی ساڑا علاقہ شاہ جی میں دورہ کر کے کت دیتے ایک علاقہ بنڈیاں شیر دیاں آمدن دساں کہ سائیاں دا ہاتھ ہوئے تے مڑو سائیں ہومن پیر سیال ورگے بولے کائنے سیال بھی ذرا چاہ کے سائیاں ہوئے نا خواجہ قمر الدین ورگے مڑ کی میں بیڑے پار ہوں ساڑے کو لیلا کا بینی اشیر اتھو ایک مرید آئی باہر دے مول کراندہ او حضور خواجہ محمد قمر الدین سیالی کریم نو میں مرشد کریم دی بارگاہ کے حاضر ہویا عرض کردا سائیں میں باہر دے ملک جاندا پیاں او جی میں مولا علی دی بارگاہ مرید حاضر ہویا اے مرید عرض کردا سائیں میں باہر دے ملک جانا جاندا پیاں سائیں گھر تواڈے سی سیال وی زندہ باد اللہ سلامت رکھی سائیں میرا گھر تواڈے ذمہ میرے خواجہ قمر الدین کریم نے فرمایا اے 10 مرید دا گھر وچ ہور جی کوئی نہیں رہندا او عرض کیتی سائیں پھر سارے جی رہندے والد ہے چاچا ہے مامے ہیں پترے ہیں اولاد ہے میری فرمایا انہاں دے ذمہ نوں لیندا میرے ذمہ لیندا اگو اس مرید دا جواب سن او ساتھ بن کر کہ سائیں میں بھی سوال کر سکتا فرمایا کر سوال عرض کردا سائیں دسو بیعت تہاڈا ہاں یا انہاں دا ہاں
ہاتھ تانوں دیتا یا انہوں نے دیتا ہے؟ آپ فرمایا بیعت تے میرا آدم اور سائیں جے دے ذمے، ایمان نہ گھر بار اسے دے ذمے، مکان بھی اسے دے ذمے، خاندان بھی اسے دے ذمے۔ سائیں آپ توجہ کرے، فرمایا جے اللہ تے نبی پاک کرم کرسن پیر پٹھان دے صدقے مرید واقعہ سردیاں دے دے آئے کوہیڑا پیاں ہاتھ نو ہاتھ نظر نہیں آندا، اس بہن دے کول چور لگ گئے، چور لگ گئے پیر نو آتے چور لگے، جب چور لگے نا ایک چور تو جنہ دے اگدہ نہیں سجان دے آج ہی رائیں جامنے باہر بندہ رہندہ بڑا مال ہے بڑا پیسہ سونا چاندی ہن جاگدہ بیٹھا کھاندہ پیر سیال دا لنگر ہے مرید میرے پیر سیال لجپال دا ہے۔ اس جملے تو میں آکھ کے نہیں آکھنا سبحان اللہ، آپ تڑپ کے سیالوی جیرے بیٹھے نوکری دے سن ہن چور جا کد ٹپے میں نہیں آکھنا بول ادو چور کد ٹپے وے دیکھیے ویڑے وچ مسلے تے مسلے تے میرا خواجہ کمرالدین آیا بیٹھا ہے، اللہ سلامت رکھے شالہ شالہ ہاتھ کدی دنیا داراں دے محتاج نہ ہوئے لجپالاں دے محتاج ہوئے جڑے ہاتھ بلند کرن اللہ کرے بخت بلند ہوئے خالی کوئی نہ جاوے جا ویکھو نے نا آدن بابا جاگدا ہے سائیں جاگدے ہیں واپس چلیے میں کیوں نہ کہ شکر ہے رب سانو او پیر عطا کیتا ہے رب سانو او سائیں عطا کیتے ہیں جڑے جاگدے بھی ہیں نظر والے بھی ہیں نظر والے بھی ہیں او دکا سائیں جاگدے ہیں چلیے واپس جیتا انہوں نے پیر پیچھا کیتا میرے خواجہ قمر الدین نگاہ اٹھائی فرمایا رک جاؤ رک جاؤ رک گئے فرمایا میرا نام محمد قمر الدین ہے میں سیال شریف دے چرانا اے میرے مرید دا کھارے میں سیال شریف رانا اے میرے مرید دا کھارے تسی او چور میں ہاں لجپال اللہ سلامت رکھے تسی چور ہو اسی لجپال ہیں فرمایا ساڈی لجپالی دی ریت ہے آج تے کچھ نہ آتا پیا آج تے کچھ نہ آتا پیا لیکن خبردار اگر آج تو بعد ساڈے مرید قد وال بھی میلی یک کر کے ویکھے مینوں قمر الدین آ دے دی ہن جملہ میں دیونا ہے نوکری تو دیونی ہے اج بڑے بڑے لوگ بھٹک گئے بڑے بڑے لوگ بھٹک گئے کوئی صحابہ تے گستاخ کئی اہل بیت تے گستاخ ایسا پیر رب سانو عطا کیتا ہے کہ صحابہ دا وی نوکر بنایا ہے اہل بیت دا وی نوکر بنایا ہے جملہ دیونا میں جتنے سیال بھی بیٹھیں جتنے سنی بیٹھیں نقش بندی چشتی قادری جتنے نبی دے نوکر ہیں او اللہ دے ولی دی محبت دے جات چاہ کے محبت دے اظہار کر سن میں کہا پتہ لگا پیر ہوئے تے نہیں دے ہوئے او جیڑا پیر آخری بندے تک جیڑے مسجد دے بیٹھیں میں کہا جیڑا پیر مرید دے مکان تے نہیں ڈاکہ وگر دے نا او پیر بھلا مرید دے ایمان دے ڈاکہ وگر دے سی توجہ ہے میرے میں کہا سائیں دا ہاتھ ہوے نا مڑ اینج بیڑے پار ہوندی مڑ سائیں دا ہاتھ ہوے تے مڑ لڑائی نہیں ہوندی جس ٹائم اس مرید ویکھے نا شیر ہے او ڈریا نہیں علی دا جو نوکر علی دا نوکر ہے کوئی بول پے نہیں اتنی ڈھیلی سبحان اللہ ذرا گج بج کے سبحان اللہ علی دا نوکر ہے ڈریا نہیں اس مندری کٹی میرے ال ویکھ اینج مندری شیر ول کیتی تا شیر مندری ویکھی توجہ میرا لگے عشق اللہ بلوس عشق جیسی نے شیر مندری نو ویکھیا ویکھ کے شیر تلے تک کیتا اللہ سلامت رکھے اگلی گل شیر سر تلے کر کے اوپر چایا آسمان وال کوئی گل کیتی اس گل کر کے پھر چاٹ گیا مرید چلا گیا جٹ اپنا کام دھندا کر کے جدوں واپس آیا نا مدینے پاک تے دو چار دن بعد نا مولا علی دی بارگاہ وچ حاضر ہویا آ تے ویکھ رش بڑا ہے رش بڑا ہے رش بڑا ہے اس کا مرید واگ جاوے غلام واگ جاوے کلا بہ کے پیر نال گل کر سان مندری بھی واپس کرے ست سارا ماجرا دسے سا جس ٹائم دی واری آئی نا مندری انج پیش کر کے گل کرن لگا ہے گل کرن لگا ہے بولن لگا ہے ایتو بولیا نہیں ہے ایتو میرے باپ علی فرمایا سنا مر شیر آیا شیر آیا اس عرض کی تھی سائیں تسی تے مدینے پاک آئے تے جنگل ہے میں کلا ہوں تو ان کی میں پتہ لگا علی دا سچا نوکر بولے سی میرے مولا جلال وچ آئے فرماتا ہے نو پتہ نہیں مانو علی آدے مانو علی آدے میں کہا جی علی مدینے بیٹھے ہوں میں علی مدینے بیٹھے ہوئے مرید جنگل وچ ہوئے
جے مولا علی مدینے بہ کے جنگل وچ اس مرید نو ویکھ سکدے نے مڑ زہرا دا بابا وی اپنے روضے وچ اس میلاد تے بیٹھے ہر نوکر نو ویکھے پئے نے مڑو وی ویکھے پئے آ فرما شیر آیا جی آیا ہی سائیں مندری اگیرے کیتی ہے جی کیتی آ اگلی گال سن میرے مولا فرما شیر سر تلے کیتا نا شیر سر تلے کیتا نا اس عرض کی سائیں سر تلے تے کیتا پر اس سر تلے کیتا کیوں ہوا ہوں 136 دے وچ بیٹھے آخر تک جڑے نبی دے نوکر اجازت دیویں میں دسا مولا کے جواب دیتا ہاں علی دا جواب جڑا سننا چاہندا مڑو چادر چ ہاتھ کٹ کے گوڈیاں تو اچا کے سبحان اللہ کے عرض کردا سائیں شیر سر تلے تے کیتا ہاں لیکن سائیں او شیر سر تلے کیتا کیوں ہا ہن من وی دکھو سی ہوے علی دا نوکر بیٹھا ہوے پیر سیال دے در دا منگتا تے جملہ سن کے چپ کر جاوے عرض کردا سائیں او شیر سر تلے کیوں کیتا ہا شیر سر تلے کیوں کیتا ہا نوکر ہے تے نوکری دا حق ادا کری میرے مولا مسکرا کے فرمایا شیر سر تلے کر کے اتھوں آ کے سونیا میرے بس وچ نہیں تیرے قدماں وچ حاضر ہوا پر علی تیرا نوکر تو سلام قبول کر لا ہاں میرے واسطے تے نہیں تے توڑا وہا ایتھوں میرا سلام ہے ایتھوں میرا سلام ہے آ فرمایا مر شیر سر اوتے بھی کیتا شیر سر اوتے بھی کیتا او زار کیتی شیر سر اوتے کیتا سائیں تے اس کو ایک گل بھی کیتی آ مولا اس گل کیڑی کیتی آ مولا اس گل کیڑی کیتی آ پورا مجمع میرے سامنے میں پہلے عرض کیتی علی دے ناں تے بندہ نہیں بولیندا خون بولیندا ہے کئیاں پسینہ آ جاندا ہے کئیاں دے چہرے تے خوشی آندی ہے مڑ میں کیوں نہ آکھاں علی دا ناں سن کے کئیاں دے بلب بل ویندے نے کئیاں دی ویرے کی سڑ ویندی ہے کئیاں دے بلب بلدے نے ہوں میں علی دا ذکر کرتا پیا جنہ دے بلب بلنے نوں آپے بول کے دسنا سی علی دے نوکر بیٹھیا او مرید ار کدا سائیں او شیر آسمان وال منہ کر کے گل کیڑی کیتی آ فتبسم علی میرے مولا مسکرا کے جواب دیندے پین علی دا نوکر ہاتھ چا کے تائید ادا کرسی میرے مولا فرمایا او شیر آسمان وال منہ کر کے اللہ دی بارگاہ وچ عرض کیتی سونیا گواہ ہو جا سونیا گواہ ہو جا سونیا گواہ ہو جا میں شیر ضرور ہاں پر گواہ ہو جا میں علی دا بھی نوکر ہاں علی دا نوکراں دا بھی نوکر ہاں میں علی دا بھی نوکر ہاں علی دے علی دا بھی نوکر ہاں علی دے